فاستعیذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه في الكلام المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين. مؤسسہ معین کرام واجب الاحترام السلام علیکم. حمد و درود تو بعد اللہ وحدہ لا شریک قادر مطلق جل وعلا مولا دی بارگاہ دے وچ عاجزانہ دعا ہے کہ اللہ تعالی نا چیز نو حق بیان کرنے دی توفیق عطا فرماوے اور اللہ تعالی تسا لوگاں نو نا چیز نو حق نو سنا کے اس تے عمل دی توفیق عطا فرماوے. میرے عزیز دوستو بزرگو، محبوب کائنات، جان کائنات، بیس کائنات، فخر موجودات، خاتم النبیین، جناب سرور انبیاء، آقائے نامدار مدینہ، سرور قلب و سینہ، جناب سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نو معراج دی رات اللہ وحدہ لا شریک مولا نے بڑے ہی اہتمام دے نال عرش تے بلایا اور معراج دی رات اللہ تعالی نے حضرت جبرائیل علیہ السلام اور حضرت اسرافیل علیہ السلام انہاں دے نال 70,000 فرشتیاں دی جماعت نو بھیجیا، جاؤ میرے محبوب نو، میرے محبوب دی شاہ یا نشان لے کے آؤ. حضرت جبرائیل علیہ السلام فرشتیاں دی برات لے کے آئے. اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار معراج دی رات اپنی پھپھو زاد بہن ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر آرام فرما سا اور پاک نبی سرور سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم مکے دے اندر تشریف فرما ہو کے وہ پہلی رات ہے کہ جڑی اپنے پھپھزاد بہن دے گھر آرام فرما ہوئے. 52 سالاں دے وچ آپ
مکے شریف دے اندر رہ کے کسے اور گھر جا کے آرام فرما نہیں ہوئے سوائے معراج دی رات، سوائے معراج دی رات۔ تو آپ آرام فرمانے جبرائیل علیہ السلام آئے۔ جبرائیل علیہ السلام رک گئے کہ اللہ دے محبوب آرام فرما دے، جبکہ اے نبیاں دی صفت ہے، نبیاں دی اکھ سوندی ہے دل جاگدا ہوتا ہے، اے نبیاں دی صفت ہے، اکھ سوندی ہے دل جاگدا ہوتا ہے۔ لیکن پھر بھی حضرت جبرائیل علیہ السلام دیکھ رہے ہیں میں اللہ دے محبوب نو جگاواں کیویں۔ تو آپ دے قدماں دے وچ بیٹھ کے نا جبرائیل علیہ السلام اپنے ہونٹ کافوری اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے قدماں دیاں تلیاں تے رکھ دیتے، قدماں دے بوسے لین۔ حضرت جبرائیل علیہ السلام نے جس وقت آپ دے قدم مبارک چومے نے، اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے چادر مبارک اپنے ودوحا دے مکھڑے تو ہٹائی ہے۔ جبرائیل علیہ السلام نے پیغام دیتا ہے کہ رب عرش تے بلا رہا ہے، رب عرش تے بلا رہا ہے۔ حضرت جبرائیل علیہ السلام نے جس وقت پیغام دیتا تو اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے تیاری فرمائی، آپ دا شک صدر ہویا، آپ دا شک صدر ہویا۔ شک اور شرح وچ بڑا فرق ہے، ایک کے شرح صدر، ایک کے شک صدر۔ شرح صدر دا معنی ہے سینہ کو شادہ کیتا گیا، شک صدر دا معنی ہے سینہ چیریا گیا، جویں ایک ساڈا لفظ ہے آپریشن کیتا گیا۔ اور اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار فرماندے نے میں دیکھ رہا اور میں سینہ چرن دی آواز بھی سن رہا، سینہ چرن دی آواز بھی سن رہا، میرے سینے دے وچوں میرے دل نو نکالیا گیا، میرے دل نو نکالیا گیا، اس نو چاہے زمزم دے نال، زمزم دے پانی نال، چاہے زمزم تو پانی لے کے آئے سن آب زمزم، چاہے زم تو آب زمزم۔ حضرت جبرائیل علیہ السلام جو آئے جنت تو چو آئے، براق بھی جنت چو لے کے آئے، پانی حوض کوثر دا نہ لیا سکتے، تشت سونے دا ہے، ٹرے سونے دا ہے جس دے وچ رکھ کے آپ دے دل مبارک نو دھویا گیا ہے۔ پانی زمزم دا استعمال کیوں کیتا ہے؟ پانی زمزم دا کیوں استعمال کیتا ہے؟ زمزم دے پانی دی شان حوض کوثر تو ود دے، زمزم دے پانی دی شان عظمت حوض کوثر تو ود دے۔ یہ حوض کوثر دا پانی دا مقام افضل ہوندا، معراج دی رات حضرت جبرائیل علیہ السلام اس پانی نو لے کے آندے، آب زمزم استعمال نہ کر دے، آب زمزم دی شان افضل ہے، آب زمزم دا مقام افضل ہے۔ افضل کیوں ہے؟ افضل جو افضل کیوں ہے؟ آب زمزم نو تین نسبتاں نے، آب زمزم نو کتنی نسبتاں نے؟
نسبت کا بھی بڑا مقام ہوتا ہے. مت سمجھو وہ نسبت کا کوئی مقام نہیں. آب زمزم نو 3 نسبتاں نے جیڑیاں حوض کوثر نو نصیب نہیں. وہ 3 نسبتاں کیڑیاں؟ آب زمزم نو 3 نسبتاں. جس وقت اما ہاجرہ پاک پانی دی تلاش دے وچ صفا مروہ دی سائی کیتی، صفا مروہ دی، اما ہاجرہ پاک نبی دی بیوی بھی نے اور نبی دی اما بھی نے. خلیل اللہ علیہ السلام دی بیوی نے، ذبیح اللہ علیہ السلام دی والدہ مائدہ نے، لیکن نبی نہیں. نبی دی بیوی نے اور نبی دی ماں بھی نے، لیکن نبی ہیں کون؟ اللہ دی ولیہ. مقام کی ہے؟ اللہ دی ولیہ. صفا مروہ دوڑیا کس واسطے؟ پانی دی تلاش واسطے. صفا مروہ دوڑیا، سائی کیتی، کوشش کیتی. صفا تو مروہ تے، مروہ تو صفا تے درمیان جگہ نیوی آتی. ہن نیوی جگہ تو آپ دوڑیاں کیوں سن؟ نیوی جگہ تو آپ دوڑیاں کیوں سن کہ اسماعیل علیہ السلام اولے ہو گیا ہے. اسماعیل علیہ السلام اولے ہو گئے، نظر نہیں آ. جتھے نظر آتے سن آرام نال چلدیاں سن، جتھے نظر آتے سن آرام نال چلدیاں سن. تے جتھے حضرت اسماعیل علیہ السلام حجاب ہو جاندے ہے، پردے ہو جاندے ہے، اولے ہو جاندے ہے، آپ دوڑ کے گزردیاں سن، تیزی دے نال گزردیاں سن. تے اج دے کولوں پوچھئے جڑے اج صفا مروہ دی سائی کردے نے، گاڈے تو اولے کون ہویا ہے؟ گاڈے تو اولے کون ہے؟ کیوں دوڑ کے پہ لگ دے ہو؟ حضرت اما ہاجرہ پاک دے کول تھا، حضرت اسماعیل علیہ السلام اولے ہو جاتے ہیں. آپ اس واسطے تیزی نال گزر دیاں سن. اس تو تیزی نال گاڈے تو کون اولے ہویا؟ کیوں تیز گزر دے ہو؟ جتھے آپ آرام نال چلیاں، اج بھی آرام نال صفا مروہ دی سائی، صفا تو مروہ، مروہ تو صفا. اچھا آپ نے سائی کیتی کس واسطے؟ پانی واسطے. ادو تو پانی ہا کوئی نہ، ادو پانی آپ نے تلاش سی. آج دے کی تلاش پہ کر دیں؟ سائی جو کر رہے ہیں کی تلاش کر رہے ہیں؟ آپ نے پانی دی تلاش کی تھی، تواریخ گواہ نے. لیکن آج دن پانی دی لوڑ کوئی نہیں، تلاش دی لوڑ کوئی نہیں. پانی موجود ہے، مل جائے. اس وقت پانی دا ہوتے نہ کوئی کنواں نہ چشمہ نہ کوئی مثلا ذرائع. اس واسطے آپ نے سائی کی تھی. این اللہ دی ولیہ، این اللہ دی ولیہ. تلاش اپنے آستے کیتی ہے، تلاش اپنے آستے کیتی، اپنے بیٹے آستے کیتی. جے تیز چلیاں نے تے اپنے بیٹے آستے تیز چلیاں نے. رب وحدہ لا شریک مولا نے حج دے وچ اس نو رکن رکھ دیتا ہے. رب دسیا ہے جڑے میرے پیارے نے انہاں دیاں عطاواں بھی مینوں پیاریاں لگدیاں نے. پھر جڑیاں وہ ادامہ اپناندے نے باویں اپنی ضرورت اپناندے نے. اج باویں اس دی ضرورت نہیں، آج باویں اس دی ضرورت نہیں، لیکن ادا میری ولیہ دی اپنائیے. اللہ راضی ہوندا ہے تا کر کے حضرت
احمد علی صاحب رحمت اللہ تعالی علیہ چک بٹی والے صفا مروہ دی سائی کر رہے نے، انہاں دے نال ایک حاجی سی، او دا نام سی حاجی محمد شفیع۔ فرماندے نے ویکھ محمد شفیع اج رب سونا ساڈے بھجن تے بھی خوش ہوندا پیا ہے، رب سونا ساڈے بھجن تے بھی خوش ہوندا پیا، راضی ہوندا پیا ہے۔ کیوں؟ او دی پیاری ولیہ نے تو اپنے واسطے سائی کی، پانی واسطے سائی کی۔ بعد دے وچ نا ایک اور بھی کام ہویا سی، یہ صفا تے مروہ یہ دے اتے دو بت رکھے گئے سن، دو بت رکھے گئے دورے جہالت دے وچ انہاں بتاں دی پوجا ہوندی رہی، انہاں نو سجدے ہوندے رہے۔ ایک سی مرد دا بت تے ایک سی عورت دا بت۔ مرد دا نام سی اصاف، مرد دا نام سی اصاف، عورت دا نام سی نائلہ۔ یہ ہے کون؟ انہاں حرم پاک دے وچ دور جہالت دے وچ بدکاری کی، جدو بدکاری کی رب تعالیٰ دا عتاب نازل ہویا، دو میں پتھر ہو گئے، رب تعالیٰ دا غضب نازل ہویا، دو میں پتھر ہو گئے۔ اور اس وقت جڑے کعبے دے متولی سن، بیت اللہ شریف دے متولی، انہوں نے چکیا تے دروازے دے اتنے رکھ دیتا کہ لوگ عبرت حاصل کرن کہ رب تعالیٰ دے کعبے دے حرم دے اندر اگر کوئی گناہ کرے تے انہاں تے انج عذاب نازل ہوندا ہے، انہاں تے اس طرح رب دا غضب نازل ہوندا ہے۔ وہ صرف رکھے گئے عبرت واسطے، لیکن دور جہالت دے وچ انہاں نو ہی چکیا تے ایک نو صفا تے رکھ دیتا، ایک نو مروہ تے رکھ دیتا، انہاں دی پوجا شروع ہو گئی، انہوں نے سجدے ہونے شروع ہو گئے۔ یہ فتح مکہ دے دوران، فتح مکہ دے دوران انہوں نے توڑیا گیا اور سمندر ہی سٹیا گیا۔ جدو واری حج دی آئی، واری اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے ایک ہی حج فرمایا، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے ایک ہی حج فرمایا، اس کا نام ہے حجۃ الوداع۔ حجۃ وہی پہلا ہے وہی آخری۔ جس وقت آپ نے صفا مروہ دی سائی دا حکم فرمایا، صفا مروہ دی سائی کرو، کچھ صحابہ جان دے سن اس واقعے نو، اور نیلا تے اصاف دے بت والے واقعے نو۔ عرض کردے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتھے تے نیلا تے اصاف دا بت ہے، انہاں دی پوجا ہوندی رہی ہے، شیطاناں دی جگہ ہے، اے شیطاناں دی جگہ تسی سائی دا حکم فرما رہے ہو۔ جس وقت انہاں سوال کیتا، اللہ وحدہ لا شریک مولا نے قرآن دا نزول فرمایا۔ رب وحدہ لا شریک مولا نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا، ان الصفا والمروۃ من شعائر اللہ۔ رب تعالیٰ فرماندا ہے بے شک صفا تے مروہ اے اللہ دیاں نشانیاں نے، بے شک صفا تے مروہ اے اللہ دیاں نشانیاں نے۔ نشانیاں کیوں بنیاں؟ اللہ دی ولیہ نے سائی کیتی ہے، اللہ دی ولیہ دے قدماں دی نال نسبت ہو گئی ہے صفا تے مروہ نو۔ اللہ تعالیٰ نے اپنیاں نشانیاں فرمایا ہے، اگے اللہ نے فرمایا فمن حج البیت او اعتمر، او جڑا حج کرے میرے گھر دا یا عمرہ کرے آوے تمہارا فلا جناح علیہ، انہاں دے اتے کوئی گناہ نہیں، ایتوف بہما، کہ او صفا مروہ دا بھی طواف کرن، انہاں تے کوئی بھی گناہ نہیں کہ وہ بھی صفا مروہ دا طواف کرن۔ جڑا حج کرے یا عمرہ کرے، فمن حج البیت او اعتمر، دوواں دا ذکر ہے، حج دا بھی ذکر ہے، عمرے دا بھی ذکر ہے۔ جڑا حج کرے یا عمرہ کرے انہاں تے کچھ گناہ نہیں کہ او اے صفا مروہ دے بھی سائی کرن۔ میں گل ہے آب زمزم دی کردا پیاں، آب زمزم نو تین نسبتاں نے،
واسطے آب زمزم حوض کوثر تو افضل ہے۔ جدو حضرت مائی حاجرہ پاک نے تلاش شروع کی تھی، حضرت اسماعیل علیہ السلام نو پیاس لگی ہوئی، اللہ تعالیٰ نے جبرائیل علیہ السلام نو حکم فرمایا، جبرائیل جا کے جتھے میرے اسماعیل دیاں ایڑیاں نے پر مار، اتھے جا کے فرشتے نوکر نے، میں صدقے جاؤں، حضرت جبرائیل علیہ السلام آئے، پر ماریا، پانی آ گیا، پانی آ گیا، حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں پانی اچنے، ایڑیاں پانی اچنے۔ پہلی نسبت آب زمنوے جبرائیل علیہ السلام دے پر دی، جیڑا پر حوض کوثر وچ لگا یا کوئی نہیں۔ دوسری نسبت آب زمزم نو ہے حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دی، آپ دیاں ایڑیاں دی دوسری نسبت یہ بھی آب زمزم نو۔ تیسری نسبت، تیسری اشارہ تو دور ہٹان دی ہے، اشارہ تو اچھا پانی دے وچ تھک سٹی ہی ہوئے پینا جائز، پانی دے وچ تھک ہوئے سٹی ہی ہوئے پتہ بھی ہوئے پینا جائز؟ ہائے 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 صدقے جاؤ، واہ سونا جواب دیتا جی۔ تیسری نسبت آب زمزم نو پاک نبی سرور سرکار نے لوہاب دہن دیئے، لوہاب دہن دیئے۔ یہ تین نسبتاں جو آب زمزم نو ملیاں نے، یہ حوض کوثر نو ملیاں نہیں۔ پہلی نسبت جبرائیل علیہ السلام دے پر دی، دوسری نسبت حضرت اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں دی، تیسری نسبت پاک نبی سرور سرکار دے لعاب دہن دی، تھوک مبارک۔ یہ تین نسبتہ اس واسطے اس پانی دی شان افضل ہے۔ جبرائیل علیہ السلام نے پانی میں یہی پیش فرمایا غسل واسطے بھی، تیاری ہو گئی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار دے سامنے براق پیش کیتا گیا، آپ براق دے سوار ہوئے، براق دے سوار ہوئے، سواری چلی، سواری چلی، پہلے سجے پاسے آواز آئی، پہلے سجے پاسے ایک دائی دعوت دے رہے ہیں، بلا رہے ہیں۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے توجہ نہ فرمائی، سواری اگے گزر گئی، اگے کھبے پاسے ایک بلا رہا ہے، کھبے پاسے ایک بلا رہا ہے، دعوت دے رہے ہیں۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نے کوئی توجہ نہ فرمائی، سواری اگے گزر گئی۔ جبرائیل علیہ السلام نے عرض کی تھی، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تسا ٹھیک فرمایا ہے، تسا یہ ٹھیک فرمایا ہے۔ آپ نے فرمایا کیوں؟ عرض کر دینے جبرائیل علیہ السلام، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جڑا سجے پاسے بلان والا سی وہ یہودی سی، جڑا سجے پاسے دعوت دے رہا سی نا وہ یہودی سی۔ اگر تسی او دی طرف توجہ کر دے نا او دے حال چلے جاندے، تہاڈی امت نے یہودی ہو جانا سی، تہاڈی امت نے۔ تے جڑا کھبے پاسوں دعوت دینا سی وہ نصرانی سی، او نصرانی سی۔ اگر تسی او دی دعوت تے جاندے تہاڈی امت نے عیسائی ہو جانا سی۔ اسی امام الانبیاء دے منن والے ہیں، امام الانبیاء تے ایمان رکھن والے ہیں۔ آپ نے توجہ تے اسی فخر پہ کرنے آسان کو یہودی بلاوے چاہتے، سان کوئی عیسائی بلاوے چاہتے فخر کرنے کوئی نہ۔
تے نال جناب بیان دینے الحمدللہ ساڈے امریکہ دے نال تعلق بالکل ٹھیک نے، ساڈے اسرائیل دے نال تعلق بالکل ٹھیک نے، ساڈے لندن والےاں دے نال تعلق بالکل ٹھیک نے، ساڈے فرانسیاں دے نال تعلق بالکل ٹھیک نے، ساڈے چینیاں دے نال تعلق بالکل ٹھیک نے، وہ ساڈے دوست نے، اسی انہاں دے نال دوستی قائم کرنا چاہنے ہاں، وہ ساڈے بیلی نے، انہاں دے نال مل کے چلیں گے تے اساں ترقی کریں گے۔ رب دا قرآن فرماندا ہے یہودی تے نصرانی اے کدی بھی تواڈے دوست نہیں ہو سکدے، اے تواڈے بیلی نہیں ہو سکدے۔ نبیاں دے امام نے انہاں دی طرف توجہ نہیں فرمائی کہ میری امت بچ جاوے، میری امت نہ یہودی بنے، میری امت نہ نصرانی بنے، نہ انہاں دے بہکاویاں دے وچ آوے۔ اج امت نصرانیاں والے کم کر کے فخر پہ کر دیئے، یہودیاں والے کم کر کے اے فخر پہ کر دیئے، یہودیاں دے نال تعلق قائم کر کے اے لوگاں دے سامنے فخر پہ کر دینے۔ الحمدللہ ساڈے انہاں دے نال تعلق بڑے ٹھیک نے، میں کہنا وا ٹھیک ہون گے، پر جنہاں دے انہاں دے نال تعلق جڑ جاندے جے، انہاں دے تعلق مدینے والے نالوں ٹوٹ جاندے جے، انہاں دے کدی بھی تعلق کراندے پھر نہیں۔ اگے آپ نے دیکھا ایک عورت بناؤ سنگار کر کے کھلوتی، بناؤ سنگار دو میں باواں کھول کے کھلوتی، بناؤ سنگار بھی خوبصورت بھی، باواں کھول کے کھلوتی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے کوئی توجہ، جبرائیل تو پوچھا جبرائیل ہے کون ہے؟ عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے دنیا ہے، اے دنیا ایویں ہی زیب و زینت کر کے سامنے آؤندی ہے، ایویں ہی زیب و زینت کر کے سامنے آؤندی ہے، تے جیڑا ویندا ہے پھر ایندے تے فریفتہ ہوندا ہے، تے جیڑا ایندے تو بچدا ہے وہ ترک دنیا ہوندا ہے، او دا تعلق پھر رب نال قائم ہوندا ہے، ان دا تعلق پھر رب نال قائم ہوندا ہے۔ تاں کر کے عارفاں دے سلطان نے فرمایا اے سونی جنی بھی بن کے آوے، اے دنیا جنی بھی سونی بن کے آوے، خوبصورت بن کے آوے، مزین ہو کے آوے، لیکن ان دی حقیقت کی ہے؟ یہ عارفہ دے سلطان نے بھی دسی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے جیڑی دسی نا دی حقیقت، اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے اپنے صحابین فرمایا آ میرے لا، اگے دیکھیا مردار، مردار دے کول بڑی بو پئی آوے، اس نو کتے پہ کھان، تو آپ نے فرمایا کی ہے؟ جی مردار ہے، تو آپ نے فرمایا اے دنیا دی مثال ہے، اے مردار دنیا دی، تے جڑے چمڑے ہوئے نے، جڑے اے دے طالب نے، وہ اے دے کتیاں دے منند نے، ٹھیک ہے۔ عارفاں دے سلطان نے پھر اپنی زبان ہے دسیا، وہ عربی زبان، اے پنجابی زبان، آپ نے اپنی زبان اے دی حقیقت دسی۔ آپ فرماندے نے اے دنیا زن حیض پلیتی، او بھاویں جتنی بھی مل مل تو وڑ، دنیا کارن او عالم فاضل گوشے بے بے رووڑ، طلب بن گئی ہے، پیران دی طلب بن گئی، اے فقیران دی طلب بن گئی، اے درویشان دی طلب بن گئی، اے عالمان دی طلب بن گئی، اے فاضلان دی طلب بن گئی، اے ہر ایک دی طلب بن گئی، ہر ایک دنیا حاصل کر کے دوجے تے فخر پیا کردا ہے، ویک میں اے کچھ بنا چھڑیا، ویک میں اے کچھ بنا چھڑیا، او میرے تھلے پراڈو ہندی ہے، میرے تھلے فارچونر ہندی ہے، میں
گھر دے وچ دروازے تو لے کے اخیر تک پتھر تے چینیاں لا چھڑیاں نے ہن سانو کدے بھی کوئی ٹینشن نہیں ہوندی ایک دوجے تے فخر پہ کردے نے تے نال کی پہ آکھدے نے چھڑیاں دی چھت آئی نال پڑھ دے کی پہ نے چھڑیاں دی چھت آئی چھتیران کھجور دے کس دی چھت آئی چھڑیاں دی چھت آئی چھتیران کھجور دے دے دی آئی دنیا جلوے حضور دے او درے مثالہ دینے او امام الانبیاء جنہوں رب تعالیٰ نے پیشکش کی تھی اے میرے محبوب اگر تسا پسند فرماو میں ایک پہاڑ سونے دا بنا دینا ایک پہاڑ چاندی دا بنا دینا سونے دا پہاڑ دوڑے سجے پاسے چلے اور چاندی دا پہاڑ دوڑے کھبے پاسے چلے جتنا تسے چلو اتنا او چلن جتے تسے رک جاؤ اوتھے او رک جاون اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم سرکار نے عرض کی تھی اے میرے کریم ربا میں یہ نہیں چاہتا کہ سونے چاندی دے پہاڑ میرے نال نال چلنے میں تو یہ چاہنا وا ایک دن تو میں نو کھانا کھلا تاکہ میں تیرا شکر ادا کرا دوسرے دن میں نو بھوکیا رکھ تاکہ میں تیرا ذکر کثرت دے نال کرا میں تینوں یاد کسرت دے نال کرا اور پھر یا یہی عرفان دے سلطان ہے میں صدقے جاواں بابا غلام فرید کوٹ مٹھن والے انہاں دے مری مرید سڑے ایک عباسی خاندان دے وچوں او چھوٹی ریاست بہاولپور دا بادشاہ سی آپ دا مرید سی انہیں آپ دے واسطے ایک محل تیار کروایا آپ دے واسطے او بڑے قیمتے پتھر لیاندے او لوائے آپ نو دعوت دیتی پیش کر دیتا حضور میں آپ محل دوڑے واسطے تیار کروایا تسی اے دے وچ رہنا پسند فرماؤ میری طرف حقیر یا نظرانہ قبول فرماؤ آپ نے فرمایا اگر تم مینو خوش کرنا چاہنا ہے ایتھے رکھنا چاہنا ہے تے ایک ککھا دی کلی بنوا ایک ککھاں دی کلی بنوا میں تیرے کولی راندہ پر راندہ وہ ککھاں دی کلی دے وچ پھر آپ دے اس نواب نے اس نواب ککھاں دی کلی بنوائی آپ سرکار وہ دے وچ راندے سان ایک دن وہ دے کول بڑی دعوت آئی نواباں دی نواب اکٹھے تو آپ نے فرمایا بیلیا لوٹا پھڑ باہر جانا ہے یہ بابا غلام فرید کوٹ مٹھن والے نے لوٹا پھڑ باہر جانا ہے اس ٹائم نہ دل وچ خیال آیا نواب صادق دا نام سی یاد آ گئی دا نام سی نواب صادق ریاست بہاولپور چھوٹی ریاست دا بادشاہ سے خیال آیا میرے انہیں نوکر نے سونے دے میرے لوٹے نے سونے دے لوٹے نے یہ میں نہیں آکھنا ہے کوئی سے اور بھی آکھ سکتے ہیں میرے کو ایڈے ایڈے شاہی مہمان آئے ہوئے نے نواب سارے آئے ہوئے نے تینا میں نہیں فرمایا لوٹا پھاڑ دل دے وچ خیال آیا لوٹا ہونج پھاڑ لیا بھر لیا پانی دا ٹرف ہے آپ سرکار رفع حاجت آستے بیٹھے آپ نے اتھو روڑا چکیا پیشاب پکایا وہ جیڑی وٹ سی نا جیڑی وہ جد نال پیشاب پکایا وہ روڑے سانوں نہ دے اتے ماری وہ سونا بن گیا تو آپ نے فرمایا تو دل دے وچے خیال پہ کرنا میرے لوٹے سونے دینے اسی تا جس روڑے دے نال پیشاب پکائیے وہ کس چاہتے ماری وہ سونا بن جاندی ہے لیکن اسی انہیں پسند اس واسطے عرفان دے سلطان میں فرمان دینے اے دنیا زن حیض پلیتی بہمیں جتنی میں مل مل دوون دنیا کرنے عالم
فاضل گوشے بے بے رومن جس دے گھر وچ دنیا بہتی اوتے اوکھے گھکری سومن جنہ ترک دنیا تھی کی